الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین وعلی آلہ واصحابہ وازواجہ وبناتہ وعطرتہ واولیاء ملتہ وعلماء حق اہل سنت ہی اجمعین اما بعد فقد قال اللہ تبارک و تعالی فی الکلام الکریم والفرقان الحمید فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم سلام علی الیاسین آمنت باللہ وصدق رسولہ النبی الکریم الامین من کنت مولا مدنی دا واہ بھائی واہ سبحان اللہ سبحان اللہ چار لینا اس در تو خیرات پنیاں ہویاں میں توڑے سامنے ابتدا پیا کرداں اتھو تے قبلہ خیرات ہے چنگا سنو گے تے زمانے بچ پڑساں وعدہ ہو گیا چار لینا تو میری نوکری دا آغاز ہے میں آدھا کیا پیاں من کن تو مولا مدنی دا سونا فرمان جلی ہے سبحان اللہ توڑے اتھانو سلام آئے دعا کرے نا ایو ہاتھ ایک دفعہ شاہ نجف دے جالیاں لگنے چاہی دے ہیں ہاتھ بلند کر کے نعرہ حیدری میں آدھا کیا پیاں سبحان اللہ کیا سماعت ہے من کن تو مولا مدنی دا سونا فرمان جلی ہے درد در تو سو رب دی واہ جی واہ سبحان اللہ ہے درد در تو سو رب دی ہے پندہ ہر ولیے پندہ ہر ولیے دو لینا کمال سنے وے اگلی لین میں قبلہ ویکھیے تا پھر لکھیے پھر چمیے کمال ہے اس لین اندر میں آدھا کیا پیاں جندے گھر دی سین میں مشدی واہ بھئی واہ سبحان اللہ سبحان اللہ او جندے گھر دی سین مشدی شاہ اے لین ہے سر جھکا کے پڑھنا لی میری مجبوری ہے میں غدا گری کرنی ہے گالو توڑے سامنے کھڑا پڑھ داں بھائی ندیم کہ آدھا کیا پیاں جندے گھر دی سین ہے مشدی شاہ سرکار دی خاص کلیے سرکار دی خاص کلیے اگلے جملے تے ونڈ ہو جاسی کون آیا بیٹھا ہے میں آدھا کیا پیاں جندے گھر دی سین وی مشدی شاہ سرکار دی خاص کلیے اور لجپال بناوٹی سیوے کھن سبحان اللہ شہراز بھائی لجپال اوہ ہر گھی ہے
کوئی ڈالتا ہے کوئی کوثر ہے کوئی ہے کوئی بناسپتی ہے تے جڑا اصل گھیو ہوندا ہے وہ اپنا نام نہیں رکھدا وہ آخری ہوندا ہے جے نال نک ہو سی او سونگ لے سی انہوں پتہ لگ جا سی کہ اصل کیڑا ہے اور جیڑا دیسی گھیو ہے انہیں اپنا نام نہیں رکھیا او ایو آتا ہے کہ جیڑا اصلی ہو سی جے نال نک لگا ہو سی او سجھان لے سی اس واسطے پیادا میرے لجپالا کمال وانڈ کیتی ہے لجپال بناوٹی اور سیوے پر اصل لجپال علی ہے اصل لجپال علی ہے این ہے تے غین کہے نہیں دکھ ڈھیرن تے چین کہے نہیں اس بندے نومی پتھر سمجھی اور جیندے دل وچ حسین کہے نہیں زندہ باد اکو سبحان اللہ عرض ہے کہ مسجد نبوی ہے مسجد نبوی دا سونا ممبر ہے اس مسجد نبوی دے ممبر تے او ہستی تشریف فرما ہے جس دا نامی اسم گرامی جناب عمر پاک نے رکھیا ہے واہ بھائی واہ سبحان اللہ یقین فرماؤ میں حضور آپ دے قدمات آترا کے گل کرنا چاہنا میں جو اتھی آمن لگانا کہیں ایسے لوٹے ہنو مینو کال کر کے آدن کتھے جا رہے ہو میں کہا مر گئے اندھا ہو گئے ہیں تین پتہ نہیں میں کتھے جا رہے ہیں مٹھا بولو سبحان اللہ میں آدھا میرے سامنے گنگا بندہ بالکل نہ باوے بولے او جنو اللہ زبان دیتی ہے میں آدھا کتھے جا رہے ہو میں کہ اندھا ہیں پہلے تین سیارتے ویکھی ہے تین لگ دے پتہ کیا جی ہوتے جا رہے ہو تا پھر صحابہ اکرام ڈلیٹ رکھ دینا میں کہا بکواس بند کر میں کہتے ہیں پتہ ہی نہیں ہے جڑا در ہے نا انہاں دا کوئی اعلان ہے صدیق اکبر ساڑی پگ ہے واہ جی واہ سبحان اللہ میں کہا گنگا بندہ بالکل نہ بولے صدیق اکبر پاک ساڑی پگ ہے تے جناب عمر ساڑی تگ ہے ہن بول نہ بول عثمان ذی نورین خلافت تیسرا نگ ہے ہن بھامیں سڑ تے بھامیں مر میں انہوں آکھ دیتا ہا جیڑا علی ہے نا سا سنیاں دی شاہ رگ ہے شاہ راگ ہے میں آکھ دیتا ہے تو مر بھامیں سر الحمدللہ اپنی عقیدے تے مان ہے اسا چیکر نہیں سی اسا نوکر ہے تکی بلا میں گل انہاں دی پیا کردا جیڑے ممبر تے بیٹھے انہاں دا نامی اسم گرامی کہیں عام نہیں رکھیا جناب عمر پاک نے رکھیا ہے انہاں آکھو گے یہ نام کیڑا ہے آپ رکھن والا عمر ہے تے نام رکھ لیا ہے حسن نام رکھ لیا ہے حسن آج دی قوم حسن بصری دے نام تو آپ نو جان دی ہے ایک آپ بیٹھے ہن نا ایک بندے حضور کمرے آتا ہے ایمیں ایک بندے نے سوال کیتا حضور ایک سوال کرنا چاہنا فرمایا کیڑا سوال او جی میں ویکھنا ہی چاہنا آج ہر کوئی ولی بنیا پھردا ہے مینوں یہ دسو میں ولی نو چیک کرنا ہوئے اودیاں بھی کوئی نشانیاں بھی ہیں اللہ دا ولی اودیاں کچھ نشانیاں بھی ہیں میں تو انہوں دس دے میں جتنا میرا ٹائم ہے میرے لجپالا میں نے عنایت کیتا ہے او دے وچ رہ کے میں نوکری کرنی ہے اور تو انہوں دسنا ہے 5 تن دے ناتے ولی دیاں 5 نشانیاں ولی دیاں 5 نشانیاں سوال کرنے لگا جی اسانو کیویں پتہ لگے گا جی ولی ہے اللہ دا ولی ہے آپ نے فرمایا مشکل ہی کوئی نہیں ہاتھ بن کے آدائے خواجہ حسن بصری 5 نشانیاں تے کیڑیاں ہیں جتنا پیر بائی بیٹھے ہو جاؤ تو انہوں چیلنج آئے نشانیاں میں پڑھنیاں ہیں تے میرے لجپال تشریف فرما ہیں انہاں والو تساں ویکھ دے آوائے نشانیاں بیچ ہومن اپنے آپ تے فخر کرائے تسی ایرے غیرے دے ہتھاں تے ہاتھ نہیں دیتے ہاتھ نہیں دیتے 5 نشانیاں میں پیا پڑھدا شہراز آپ فرمے دن جیڑا اللہ دا ولی ہوندا ہے او دے وچ پہلی نشانی اے ہوندی ہے او دا چہرہ ویکھو گے تے نور والا ہوئے گا
چہرہ ویکھو گے نور والا ہوئے گا. تھوڑا جا ٹائم ہے پڑھائی زیادہ کرنی ہے. ویکھ میرے لجپال بیٹھن انہاں دا چہرہ ویکھ لے نورانی نہیں تا مینوں دسا چا. بھائی جان آپ فرمے دل پہلی نشانی ہے چہرہ نور والا ہو سی. اس ویلے آکھن لگے جی دوجی نشانی کیڑی ہے؟ آپ فرمے دل اللہ دے ولی اندر دوجی نشانی ہے او دا دل صاف ہوئے گا. او دا دل صاف ہوئے گا. او دے دل وچ کینہ نہیں ہوئے گا. او دے دل وچ بغض نہیں ہوئے گا کہیں واسطے. او دا دل صاف ہوئے گا. میں قربان ہو جاواں اے ولی دی دوجی نشانی آئے. آؤ تیجی نشانی سناواں. اوے اللہ دے ولی دے اندر او تیجی نشانی کمال ہے. او سنیو نبی دے نوکرو اللہ دا ولی او ہوئے گا ان جدن بھی ویکھو گے اے دی آنکھ بھی اے دا دل بھی خوف خدا وچ روئے گا. میں غلط پڑھ رہا جڑے نہیں میں بولے. اے دی آنکھ بھی اے دا دل بھی ہر ویلے خوف خدا وچ روئے گا. تین نشانیاں میں پڑھ گیا اور چوتھی نشانی سناواں. سبحان اللہ. امام خواجہ حسن بصری پاک فرمے دل جڑا اللہ دا ولی ہوندا ہے او دے وچ چوتھی نشانی ہے او دے ہاتھ وچ کیوں دے ہاتھ وچ سخاوت ہوئے گی. یعنی کہ انہوں لمن دا طریقہ نہیں آندا انہوں عطا کرن دا طریقہ آندا ہے. عطا کرن دا طریقہ آندا ہے. ان علی دے لال بیٹھن ویکھو انہاں وچ ہے عادت ہے کہ نہیں. دیون دا طریقہ آندا ہے لمن دا طریقہ نہیں آندا. مینوں اکو گل یاد ہے او جدن مولا علی گھر آئیں بی بی بطول پاک ویکھیا آپ آ رہے ہیں مگر ہاتھ وچ کچھ ہی نہیں آئے. تے بی بی فاطمہ دو زہرا سلام اللہ علیہ فرمے دل یا علی آج میں سنیا ہے تو انہوں دولت اتنا ملی ہے دوسرے صحابہ تو ڈبل ملی ہے تا نہیں. اس ویلے فرماون لگے مینوں ملی ہے مگر میں کیا کراں. پھر میں چلدا جا رہے ہاں رستے وچ لوگ اللہ دے نام تے منگ دے گئے تے میں عطا کریندا گیا. میں عطا کریندا گیا. اگو بھی میری سین بی بی فاطمہ پاک ہے. آپ فرماون لگیاں اچھا ٹھیک ہے اللہ دے نام تے کوئی جان بھی منگے تا او بھی دیونی چاہیے ہے. اتھے میرا دل ہے تنو علی دے نام تے 5 چیلنج سناواں. مولوی ساڈا آیا ہاتھ پاکاں دے قدماں وچ کھڑا ہو کے او 5 چیلنج کر گیا اے دے جواب ہی نہیں تاں دے چا. پھر میں 5 چیلنج پیا پڑھدا. پہلا چیلنج ہے جھگڑے دی گل نہیں. واہ جی واہ سبحان اللہ. اور جھگڑے دی گل نہیں من چا سلائے. جھگڑے دی گل نہیں من چا سلائے. خیبر نو جگتے حیدر سوائے کہیں بے اڑایا ہے. چلو تو ڈسا چا. پہلا چیلنج ہے جھگڑے دی گل نہیں من چا سلائے. خیبر نو جگتے حیدر سوائے کہیں بے اڑایا ہے. چلو تو ڈسا چا. دوسرا چیلنج توجہ بھائی. کعبے دی ونج کے
واہ جی واہ سبحان اللہ بھائی شہراز مہربانی مولا قبول فرماوے کعبے دی ونج کے دیکھو لکیریں کعبے دی ونج کے دیکھو لکیریں جداں کعبے آیا اسا سنیاں دا پیرے کوئی ہور آیا ہے چلو تو ڈسا جا چلو تو ڈسا جا چلو تو ڈسا جا میرے واسطے ایو سند ہے میرے لجپال مسکرا پہن سبحان اللہ یہ دو چیلنج ہو گئے تیسرا چیلنج جدہ میں ہاں مولا واجی واہ سارے ہاتھ بلند کر کے نعرہ حیدری نعرہ حیدری ہو جدہ میں ہاں مولا ہو دا علی مولا جدہ میں ہاں مولا ہو دا علی مولا خم میں غدیر وچ سونا نبی بولا خم میں غدیر وچ سونا نبی بولا ہو جدہ ہاتھ چوایا ہے ہو چلو تو ڈسا جا چلو تو ڈسا جا جھگڑے دی گل نہیں لڑائی ہی کوئی نہیں جھگڑے دی گل نہیں من چا سلائے خیبر نو جگتے حیدر سوائے کہیں بے اڑائے چلو تو ڈسا جا ترے چیلنج ہو گئے ہن اے چیلنج میں پیا کردا میرے والوں نہیں ویکھنا تانوں قسم ہے اس آستانے دی میرے لجپالاں والوں ویکھنا ہے اے چیلنج میں کر دے بنائے تساں ویکھو میرے لجپالاں نو کتنا مسکراون گے ابو طالب ہے واہ بھائی واہ سبحان اللہ بھائی سبحان اللہ میں آدھا کا پیاں جنہ ہاتھانو قبلہ رحمان بنائے ہو ہاتھ چاہو ایک دفعہ ہاتھ بلند کا کہ نعرہ حیدری نعرہ حیدری ابو طالب ہے بابا علی دا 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 ای باجھوں سونے پاک نبی دا کہیں نکاح پڑھایا ہے چلو تو ڈسا جا چلو تو ڈسا جا آخری چیلنج سنو چا میں آدھا کا پیاں نعرہ علی دا واہ بھائی یا علی سارے ہاتھ نہیں میں چاندے علی کا نہیں تا جنت لمنی آئے مہربانی کیتا کرو علی دے ناتے ہاتھ چک کے نعرہ حیدری نعرہ حیدری میں آدھا کیا پیاں نعرہ علی دا ہاں ٹھار دین دائے نعرہ علی دا ہاں ٹھار دین دائے منکر نو جیندیاں جی مار دے منکر نو جیندیاں جی مار دے انو کہیں ہرایا ہے چلو تو ڈسا جا چلو تو ڈسا جا انو کہیں ہرایا ہے چلو تو ڈسا جا آکو سبحان اللہ یہ پانچ تن دے نا تے پانچ چیلنج کر کے جا رہے ہیں ہون آخری گل کریے ولی دیاں نشانیاں کتنیاں بولو یار پھر بولو آخری نشانی میرا امام حسن بصری پاک فرمیندن جیڑا اللہ دا ولی ہوندا ہے نا او دے ہاتھ دے وچ تے او دے کلام وچ شفا ہوندی ہے جیڑا اللہ دا ولی ہوندا ہے نا وہ دے ہاتھ وچ شفا ہوندی ہے ہاتھ وچ شفا ہوندی ہے کتنا شفا ہوندی ہے کوئی 5 منٹ میں دے دیو تو میں جناب نو دسینا اللہ سلامت کی ملج پالو کیسی شفا ہے واقع کربلا تو بعد جدن قافلہ یزید دربار جا رہا رستے وچ ایک عورت ہے جڑی رو رہی ہے تے آواز دے رہی ہے اس قافلے وچ کوئی حکیم ہے سبحان اللہ جی سبحان اللہ اس قافلے وچ کوئی حکیم ہے
जेड़े वेले शिमर कमीने कोल आई ते उसने आखिया हाँ बई हकीम ते है तेनू क्या काम है। ये आखन लगी मेरा इको पुत्र है 8 मेरियां धीड़ी हैं वो बीमार है ते मैं ओदे वास्ते हकीम लवन आई हाँ। ये आखन लगा ये रसा तेनू मैं हकीम दे देवां ते तू मैनू देसे क्या। ये मई बोल के आखन लगी मेरा पुत्र बच जावे मैनू होर की चाहिदा है। मेरियां 8 बेटियां हैं उन्हां दे वास्ते मैं 40 तोले सोना रखिया होया है। अगर तू मेरा पुत्र जीवा देवें किबला सेहत याब करवा देवें तो मैं तेनू दे देसां। एक कमीना इमाम सज्जाद पाक ने आया आके आखन लगा सज्जाद एक बच्चा बीमार है उन्होंने ठीक करना है। आपने फरमाया मैं ठीक ते कर देवां हुण क्या करा तैं मैनू हाथ विच हथ कड़ी पाई हुई है गल विच तोक पाया होया है। एक कमीना आखन लगा सबर कर मैं चाबी ले आना। कितना बोलोगे मैंने नहीं पता। एक कमीना चाबी लेके आया इमाम सज्जाद पाक दे करीब आया ना ते इमाम सज्जाद पाक फरमांदे क्या करसे होए मैं चाबी ले सा तेनू आजाद करसा। फरमाया सबर कर असा तेरियां चाबियां ने जालिमा मोहताज हैं। आपने हाथ ते हाथ मारे हाथ करी टुट के जमीन ते जा पाई। वाह भाई वाह सुबहान अल्लाह जी सुबहान अल्लाह तुहाड़ियां नस्लां जीवन अल्लाह पाक तुहानू सलामत रखे। हाथ करी टुट के जमीन ते जा पाई। जेड़े वेले जमीन ते गई उस वेले आपने फरमाया असा तां इम्तिहान दे रहे हैं असा कोई तेरी चाबियां दे मोहताज नहीं। चल मेरे नाल चल मेरे नाल। हुण माई अगे अगे मेरा इमाम सज्जाद पीछे पीछे। जेड़े वेले घर दे किबलाई में कुछ फासले ते हैं 8 बेटियां दरवाजे ते खड़ियां होइयां रो के आखन लगियां अम्मा इस हकीम नू वापस भेज। अल्लाहु अकबर। इस हकीम नू वापस भेज। किस वास्ते लेके आ रही हैं जेदी खातर लेके आ रही हैं। साडा वीर तां मर गया है साडा तां वीर मर गया है। इस आस्थान दे मुरीदो नबी दे नौकरो तुहाडे मुर्शद करीम दी खैर होवे। ओ इवें आखन लगियां साडा वीर मर गया है। जेड़े वेले इया गल होई है इमाम सज्जाद पाक फरमांदे ने सबर करो मैनू ले चलो अपने बेटे दी मैयत दे। इमाम सज्जाद पाक किवें आया क्या वे दिन मां अपनी जात रोंदी है ओ भेणी अपनी जात रोंदियां ओ नबी दे नौकरो इमाम सज्जाद पाक में करीब आया हाथ चाइन दुआ वास्ते आसमान वल मुंह करके आदन मेरा अन डिठा खुदावा मैं हुसैन दी पग दा वारसा। मेरा अल्लाह मैं कैदी भी हाँ मेरा अल्लाह मैं मुसाफिर भी हाँ मेरा अल्लाह ए 8 भैणी दा इकल्ला फिरा है। इन्हां दा बच पवे इन्हां दा आसरा इहो है मैं दुआ करे ना। और जेड़े वेले दुआ कीती है हाथ थल्ले ना होए ए बीमार अपनी जात उठ के बह गया। और जेड़े वेले बैठा है उस वेले माई नू चाहिदा भाई नदीम के खुश होवे माई रोमन पै गई। मेरा इमाम सज्जाद पाक फरमांदे ऐ माई तू रोंदी क्यों है और तेरा तो मैं पुत्र जवा दिता है तू रोंदी क्यों है। उस वेले रो गया दिए कि मैं न रोवा और मेरा तो पुत्र जवाई वे ना है अपने ते सांगा ते चढ़ाई वे ना है। इमाम सज्जाद फरमांदे ने खोल के गल कर आदिए अपने भी जिंदा करे हा। इमाम सज्जाद पाक रो पे आ फरमांदे ने माई
تیرا تے پتر مر گیا انہوں تو میں زندہ کیتا ہے جڑے پہلے ہی زندہ انہوں نو کی میں زندہ کراں آج یہ سمجھی نہیں امام سجاد فرمیدن چل میرے نال ہن امام سجاد بھی نال آٹھ بھینی بھی نال انہاں دا پتر بھی نال امام حسین پاک دے سر مبارک کول آئین میرا امام سجاد بابے دا چہرہ 21 دن بعد ویکھیا 21 دن بعد ویکھیا میرے بابے حسین دا چہرہ رو کے آدن بابا وہ مہربانی کر قرآن سناویں ہاں میرے حسین دے لباں وچوں آواز آئی ہے میں تا کربلا تو اتھاں تک قرآن اتھاں پڑھدا آ رہیاں اس ویلے امام سجاد پاک فرمیندن بابا وہ میں نہیں سننا اس عورت نو سناونا ہے ایدیاں اٹھاں دھیڑی نو سناونا ہے میرے حسین نے دیتے قرآن پڑھی آئے پڑھ دن مارا جل بحرین یلتقیان بینہما بردق اللہ یبغیان فبئی آلاء ربکما تکذبان یخرج منہما اللؤلؤ والمرجان فبئی آلاء ربکما تکذبان اوہی میں ہاتھ بن کے میرے حسین دا چہرہ بے کے جڑی گل کی دیئے وہ کر کے میں قبلہ میں پیا چھڑے نا میرے حسین دا چہرہ بے کے ہاتھ بن کے دیئے تو کتھو دا وسدا او کاری ہے دس کہیں قرآن پڑھائی میں نوکرہ جناب تو کتھو دا وسدا او کاری ہے دس کہیں قرآن پڑھائی انج کوئی کاری نہیں پڑھ سکدا جی میں تائیں قرآن سنائی یا گود رسول دا تو پلیا ہے یا دودھ بطول پلائی اور رب جانے کیڑی مجبوری ہے اینا ظالم سانگ چڑھائی میرا حسین جواب دے گیا دائے اکبر دا میں بابا اللہ اللہ اکبر دا میں بابا تے غازی میں ڈاویرے ایک دین دی خاطر میں چھوڑ دیتی او نانے دی جاگیرے او جڑانے دیتے قرآن پڑھ ہم اے دودھ دی وقت تاثیرے او دنیا میں کون حسین آدھی ہے او میرا نام پی